سائیں، پھل نیتاں نوں لگدے ہن۔ واہ واہ۔ پھل نیتاں نوں لگدے ہن تے صحبت دے اثر ملدن۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ پھل نیتاں نوں لگدے ہن تے صحبت دے اثر ملدن۔ جے من چوں ناز کریے تاں وفاواں دے ثمر ملدن۔ کیا بات ہے۔ قطب ابدال بندے ہن ایہہ مدنی دے دوارے توں۔ واہ، واہ۔ قطب ابدال بندے ہن ایہہ مدنی دے دوارے توں۔ جے نیت کر کے آ جاوے تاں فطرس نوں وی پر۔ واہ، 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 واہ۔ جے نیت کر کے آ جاوے فطرس نوں وی پر۔ واہ، واہ۔ سائیں، زمانہ جھک کے سلام کردا اے، ایہہ بخت جے تائیں نال ہوندا اے۔ کیا بات ہے۔ زمانہ جھک کے سلام کردا اے، ایہہ بخت جے تائیں نال ہوندا اے۔ خدا توں ڈر کجھ خدا دے بندیا، عروج نوں وت زوال۔ شراب پیون حرام ہویا اے، میں وی آہنا تے توں وی آہنا ایں۔ کیا بات ہے۔ شراب پیون حرام ہویا اے، میں وی آہنا تے توں وی آہنا ایں۔ جے لہو غریباں دا روز پیویں توں، ایہہ تاں دس او حلال۔ بہت خوبصورت۔ جے لہو غریباں دا روز پیویں توں، ایہہ تاں دس او حلال ہوندا اے؟ سائیں، ایہہ اج ماں بولی دیہاڑا اے، اس دے حوالے نال جناب بھائی عبداللطیف شیدائی صاحب، میں وی کوشش تے کیتی اے بھئی دو چار شعر لکھاں۔ اسیں واسی دیس پنجاب دے۔ واہ۔ اسیں واسی دیس پنجاب دے تے مٹھڑے ساڈے بول۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ اسیں واسی دیس پنجاب دے تے مٹھڑے ساڈے بول۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ واہ، واہ بھائی واہ۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ اینوں میاں محمد لکھیا۔ ہاں۔ اینوں میاں محمد لکھیا، بہوں شاعراں کیتا پیار۔ لکھی تائب تے درد وی رج کے۔ لکھی تائب تے درد وی رج کے۔ لکھی سوہنی بہوں ابرار۔ کیا بات۔ یاسین ریاض وی جھنگ دے۔ یاسین ریاض وی جھنگ دے، نالے باہو ساڈے کول۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی۔ واہ، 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 ناز صاحب، واہ، واہ۔ یاسین ریاض وی لکھیا۔ واہ، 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 واہ۔ یاسین ریاض وی جھنگ دے، نالے باہو ساڈے کول۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ تے اتھے اج وی ڈیرے چلدے، ساڈے سراں تے ٹھاندی پگ۔ اتھے اج وی ڈیرے چلدے تے سراں تے ٹھاندی پگ۔ ساڈے دیس تے میلے لگدے، نالے ریس کریندا جگ۔ واہ بھائی واہ۔ ساڈے دیس تے میلے لگدے، نالے ریس کریندا جگ۔ اتھے اج وی گبھرو کھیڈدے، اتھے اج وی گبھرو کھیڈدے، نالے پڑاں تے وگدے ڈھول۔ ڈھول، واہ، واہ۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ واہ بھائی واہ۔ تے نہ ٹوٹے کر پنجاب دے، نہ ٹوٹے کر پنجاب دے، اجے مکے کئی نوں راٹھ۔ کیا بات، واہ بھائی واہ۔ نہ ٹوٹے کر پنجاب دے، اجے مکے کئی نوں راٹھ۔ اساں ملک توں جاناں واریاں، اساں ملک توں جاناں واریاں، تاں بنی اساڈی ٹھاٹھ۔ کیا بات۔ اساں ملک توں جاناں واریاں، تاں بنی اساڈی ٹھاٹھ۔ اساں کھسیا دیس انگریز توں، کدی چایا نہیں کچکول۔ کیا بات۔ اسیں چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ واہ، واہ۔ واہ بھائی واہ۔ تے شالا وسن چناں دیاں کدھیاں۔ کیا بات ہے۔ شالا وسن چناں دیاں کدھیاں، سانوں ناز خدا دے رنگ۔ کیا بات ہے۔ شالا وسن چناں دیاں کدھیاں، سانوں ناز خدا دے رنگ۔ تے ڈھیر ساریاں کساں جھل کے پیا اجن وی وسدا اے۔ ڈھیر ساریاں کساں جھل کے پیا اجن وی وسدا اے جھنگ۔ تے اللہ بھرم بنائے جھنگ دے، اللہ بھرم بنائے جھنگ دے، شالا کدی نہ وجسن ڈھول۔ واہ، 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 واہ۔ اللہ بھرم بنائے جھنگ دے، شالا کدی نہ وجسن ڈھول۔ اسی چون پنجابی بولدے، ساڈی ماں بولی انمول۔ واہ۔ واہ بھائی واہ۔ کیا بات۔ تے کوئی ہک ادھا دوہڑا جیہا آکھو تاں۔ ارشاد، ارشاد۔ بھائی خیرات ہوری جیہڑا نا گل کردے پئے ہن، بڑیاں سوادی گلاں ہن تے معلوم انج ہوندا ہے بھئی ایہہ کیویں پتہ نہیں کدوں آیا بیٹھا ہے۔ اسی ایہہ سندے بیٹھے آسے۔ تھوڑا جیہا اکھ کھول کے بھائی۔ اللہ معاون صنم میری لکھ توبہ، اجے جوبن دا آغاز ہے۔ اے لسک چمک اسماناں تے۔ جناب، جی۔ مہر صاحب۔ جی سر۔ اللہ معاون صنم میری لکھ توبہ، اجے جوبن دا آغاز ہے۔ شاباش۔ اے لسک چمک اسماناں تے، اوہدی اکھ چمکن دا راز ہے۔ شاباش۔ بھئی لو لو مرجان دے لب اقدس، پرسوز اوندی آواز ہے۔ او موراں نوں ٹورے بھل ویندن، میرے ناز دے ویکھ انداز۔ واہ بھائی واہ، بہت اچھا۔ گل کریے مکدی، محبوب میرے دی زلف خمیدہ ہے معطر مشک عنبر رے۔ ہاں۔ تے اوندے در رخسار موقف ہن، نال چہرہ وانگ قمر رے۔ کیا بات۔ اوندے چشم ہن مثل غزالہ دے تے تبسم کرن سحر رے۔ شاباش۔ اوہو کل دا کھڑیا ہے، کسے ویکھیا نے جھلے ناز دا نور نظر۔ اوہو کل دا کھڑیا۔ کیا بات ہے، بہت خوب۔ کسے ویکھیا نے جھلے ناز دا نور نظر رے، تے آئے سوز تے ساز جہان دے سارے، اوہدی پائل دی چھنکار آ۔ شاباش۔ بھئی جداں ہوٹھ عنابی کھولے ہا، بن ویندا راگ ملہار آ۔ شاباش۔ تے کدے ذہن تے آئی نہ، انج قبراں ہی کھٹسن، ساڈا ملک توں ڈھیر پیار آ۔ اج اوہو ہمراز رقیب دا ہے، کدی ناز میرا دلدار آ۔ شاباش، واہ بھائی واہ۔ تے ساڈے گاٹے ویکھ کے لج دے پھاہ، توں حکم منائے بے تکے۔ شاباش بھائی، شاباش، بے تکے۔ کیا بات ہے، واہ، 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 واہ۔ ساڈے گاٹے ویکھ کے لج دے پھاہ، توں حکم منائے بے تکے۔ واہ، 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 واہ۔ تے ساری زندگی تیریاں غرضاں دے ساڈے پاسیوں تیر نہ چکے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ تے پھاہ دے کے ناز ان نبھدیاں دے۔ اوئے ہوئے ہوئے۔ چلو، ہور نواں پا۔ کدی سجن نجھا کے ویکھیں آ، اکھیں میریاں کیوں ون روئیاں۔ واہ، واہ، واہ۔ تے ہنجو وٹلیاں کر کے اوکھ نہ ہووی، ہک تند اچ ناز۔ اوئے، اوئے، اوئے۔ واہ۔ تے مینوں پتہ نہیں رل گئیاں سدھراں دا، بھئی کیہڑے حال اچ کیویں کیویں موئیاں۔ واہ۔ آئے کھول چا بٹن تے آپے پڑھ لائے میرے ہاں تے لکھیاں۔ واہ، واہ، واہ۔ کھول چا بٹن تے آپے پڑھ لائے میرے ہاں تے لکھیاں ہوئیاں۔ ہاں۔ کیا بات۔ واہ بھائی واہ۔ سجناں دا اس دور اچ سجن مندا منگن لگ پئے نیں۔ سجناں دا اس دور اچ سجن مندا منگن لگ پئے نیں۔ اوئے لج تے پت دی رت اچ لوکی پگاں رنگن لگ پئے۔ واہ، واہ، واہ۔ ناز پریتاں جگ توں گئیاں، سانگے بے اعتبارے نیں، مختار خان۔ ناز پریتاں جگ توں گئیاں، سانگے بے اعتبارے نیں۔ اوئے سپاں دی کی ذات بنی، بندے ڈنگن لگ پئے۔ واہ بھائی واہ، واہ جی واہ۔ آپوں ڈاڈھی ساج بنایا، نت جھڑکیونا پوندا اے۔ شاباش۔ حق منگیے تاں سولی اتے ناز ٹنگیونا پوندا اے۔ سائیں پاک نجی زخمیندا کیوں آ؟ ہاں۔ ہویا جدن نتارا اے، سپاں نال پیار کریوے، روز ڈنگیونا پوندا اے۔ واہ بھائی واہ۔ بہت بہت خوبصورت حاضری۔